بسم اللہ الرحمن الرحیم اللهم كن وليك الحجة ابن الحسن عسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل وعينا حتى تسكنه وارزقا طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد یا مولتی یا سیدتو اغیسینی یا خفی اللطف بحق لطف کل خفی کریم اللہ عبادت قبول فرما عظیم ذکر عظیم دربار دعا دی قبولیت دی جاہے حسین دی مجلس اتھے موجود ہر ازادار دے عقید ہے جڑی دعا کائنات اچ کتھائی قبول نہ ہوندی ہوگے ذکر مظلوم اچ قبول ہوندی آمین آپ کو مالک سے ازاد دے تمام قبول فرما پیر غزنفر عباس بھائی فخر عباس مالک انہا بھراوان دی زندگی دراز فرما مالک اس خانوادہ دے جملہ مرحومین دیا قبر روشن فرما مالک بانیان دی توفیقات اضافہ فرما او رزق عطا کر جڑا بھین بھرا دے مشن تے خرچ ہوئے حاضرین اچ جتنے عزادار بیمار ہیں مالک صحت عطا فرما دھکاں تے بہوڑ علی سین دواستے جتنے بے اولاد ان اولاد نرینہ عطا فرما منتقم آل محمد وارث خون حسین آقا ولی الامر دے ظہور اچ تاجیل فرما سادات دے ویڑے وسپون مالک اجڑے گھراں دا وارث آوے بھین بھرا دا پلو بدھاوے ساری دعا قبول فرما صلی علی محمد و آل محمد دعا دی قبولیت واسطے با جماعت صلوات پڑھو بسم اللہ معصوم فرمین المعشر دے میدان اچ روشن ہو سی اس بندے دا چہرہ جڑا زندگی اچ خلوص نیت نال ساری ذات تے درود پڑھدا سی جڑے شامل نے ویتے درود و عظیم عبادت جس سے چلا شریک بھی شریک ہوندے صلی اللہ مرشد اور حکم ای حاضری واجب ہوئی تاری محبت اچ میں دیر سارا سفر کر کے حاضر ہویا تے سادات تو دعا گھنن دکھاتے بسم اللہ کریں اور حسینی اچ اس بارگاہ اچ میرے خیال اچ میری پہلی حاضری دعا اتنی کر چھوڑے کہ میرے آمن نا مقصد پورا ہو بنیے اجازت ہے بابا نو کے شروع کرا صلوات بابا سے بلند تلاوت اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات
اشرف الانبیاء والمرسلین صلوات سید العرب والعجم کی المدنی کی لفی بسم اللہ سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد صلوات سید آدم مقدار کو آگے بیمار I don't want to be a
ਬਿਸਮਿਲਾ ਕਰੋ ਇਹ ਕੈਦੀ ਇਮਾਮ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਦੁਆ ਮੰਗ ਮੇਰਾ 18 ਸਾਲ ਦਾ ਪੁੱਤਰ ਤੇ ਨਾਲ ਬਿਮਾਰ ਹੈ ਬੰਦੀ ਵਾਲਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਇਸ ਰਾਤ ਰੋਣ ਵਾਲੇ ਇਮਾਮ ਦਾ ਸਦਕਾ ਅੱਲਾ ਭਾਈ ਗੁਲਾਮ ਅੱਲਾਬਾਸ ਦੇ ਪੁੱਤਰ ਕੁਸ਼ਫਾ ਦੇ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜੀ ਬਾਬਾ ਆਦਾ ਗੜੇ بڑی قبولیت علی مجلس ہے شہزادے بڑے خلوص نال اہتمام کیتے جھولی چا کے دعا کھڑا کریں نا اپنے کہیں دکھ وچ نہ رویں جی بسم اللہ کر بسم اللہ کر بابا نوکری جو ہے جی بابا نوکری سیداد مختار کو آگے بڑی قبولیت علی مجلس ہے میں صدقے بنیا بسم اللہ کر آزادارن جھولی چا کے دعا کھڑا کریں بسم اللہ کر مولا سیعت دے بابا بسم اللہ کرم بزرگ آزادارن پیا دن ایک دفعہ بعد پڑھ بسم اللہ سید آدم مختار کو آگے نیاز حسین بابا نیاز حسین اگس تو جملے پڑھنا چاہنا اللہ بھاویں تو کفن چی مظلوم رویں جنہ رونا ہا بسم اللہ کرم بابا واسطہ نہ دیو بسم اللہ کرم سید آدم مختار کو آگے
बिस्मिल्लाह करा नियाज़े हुसैन बाबा। ओ मुख्तार तख्त आ बैठे जैंदे आमन दिया दुआई मुहम्मद दी धी मंग दी गई। ओ सदके वन्या कुर्सी मिले लियाले लोग जश्न मने मन। चाचा तुम्हारे इलाके च इलेक्शन गुजरन कोई एम एन ए बन पोवे भावे चेयरमैन ही बन पोवे सारी रात जश्न मने मन। ते मुख्तार बने कूफा दा गवर्नर पहला लफ्ज जे ते कबूल चकी ता मुसल्ले ते रोसे। चाचा जी गवर्नर बने अखां गरीबां दी गुरबत च वसदियां खड़ियां। इब्राहिम मालिक अश्तर दा पुत्र सामने आए मुख्तार कुर्सी मिले लोग जश्न मनेंदन। तू जारो कतार रोने उमल इब्राहिम दे गल च पई पा के आ तू दस किवें जश्न मनावा। सुना मी जड़न दा हुसैन दा पुत्र सजाद वतन ते वल गए अजा रत बदर रोंदे। सदके बाबा सदके बाबा। हाय कबूल हो गई बिस्मिल्लाह कर बिस्मिल्लाह कर। अजा खून वदा रोंदे जल्दी कर तेज रफ्तार घोड़े तजीन रख मदीने पहुंच। पांच देखा सज्जाद दी अकबर भेरा तो बाद वतन ते निबदी कीवें पई। भाई कामरान पहुंचे मदीने असा के जाकरी करनी है पीऊ दा पहला जाकर ओ तड़ा इमाम है जड़ा कफन ची भेण दे सवाल को खून रोंदा है जड़ा रोवण है बैठे हो भेरा दी पहली जाकरा ओ आलिमा गैरे मुअल्मा सैयदादी है जे खुतबे पढ़ के आखाई लोगो मेरा हुसैन नमाजी आई। सैयदादा बिस्मिल्लाह करा पहुंचे मदीने त्रै राती मेहमान रिया और सैयदा की गुरबत सुना ना लियो तारीख इतने तक लिखे। तू आदे शिया रोंदे क्यों वन शिया मर क्यों नहीं वेंदे तारीख इतने तक लिखे करबला मजलूम दी शहादत दे बाद डा मुहर्रम तू घिन के मुख्तार दी शाही तक। चाचा जी सैदा दे चुल्हे च अग नहीं बली। मैं सदके बाबा जे रोवण है बैठे बिस्मिल्लाह करा चाचा नौकरा तुहाडा बिस्मिल्लाह करा। त्रै राती मेहमान रिया पता लगा ने जो मुख्तार तख्त आ गए। त्रै राती इब्राहिम मेहमान रिया चौथा दिन त इमाम दे कदमा ते हाथ रख के बैठा दे मौला आया ही वास्ते हम नौकर मुख्तार पिया दहावी कुर्सी मिल गई है आ तख्त आ बे हौले हौले रत रो के आ दे चाचे को आखे सैयद सजाद पिया दहावी जेदी माँ शराबी नाल बोले हो ताज नहीं सजा सकते। बस आए अपने लफ्जों में जेड़े रोने बैठे हो बिस्मिल्लाह करा उकवा के हुसैन दा पुत्र पिया दा हवी एक गल दा जवाब पुछदा करबला इच जै मां दा 18 साल दा हई ते मुसलमान बिरछी मारी ओ मां पुत्र पुत्र नी है जड़ा वतन ते वलई छां ते बांधी है ठंडा पानी पींदी है जै मां दा जींदा हई घोड़े भजा छोड़िया ने ओ मां पानी पींदी है छां ते बांधी है केड़े रंग च मुसलमान असगर दी मां दी झोली उजाड़ी। वाके करबला दे बाद ना छां ते बैठी ना ठंडा पानी। फिर गजन फरबास बड़ा औखा मसाइबे शुरू कर खड़ा बिस्मिल्लाह करा डरदा खड़ा बड़ा औखा मसाइबे। मातमियों पहुंचे इब्राहिम
جتھا مختار علی دی دھی دے برکے کو بیٹھا روندا آئی. جڑے حاضر بیٹھے ہو مسائب وچ میرے لکھائے بسم اللہ کراں. ابراہیم کو آدھے حال دے, ابراہیم کھڑا دے, حسین دا پتر پیا دا ہاوی, اکبر دی ماں اچھان تے بہ گئی, قاسم دی ماں اچھان تے بہ گئی, کیڑے رنگ چ مسلمان اصغر دی ماں دی جھولی اجاڑی ہے. واقع کربلا دے بعد نہ چھان تے بیٹھی نہ ٹھنڈا پانی پینی ہے. بھائی جان جتنے آخری عزادار تک میرے دکھائے بس تمہید مکئی کھڑا جن لفظ واسطے میں محنت کر رہا ہوں, تاریخ تیرے بچے جان دن. مختار سپاہیاں کو حکم دیتے اتنے تک کھاون پیون حرام سمجھ سا, قاتل گرفتار کرو. تھوڑی مائک دواز کھولی جی میں بسم اللہ کرا. صبح دا ٹائم مائی مختار دے سپاہی ہرمل کو ہتھ کڑی پوا کے بے رزق یا بے اولاد بیٹھے ہی لفظ تے جھولیاں ودھامی ہرمل کو مختار دے دربار جہنن مختار کرسی تو لتھیں بے غیرت دے منہ تے تماچا مار کے دے شرم نہیں آئی تو او بے غیرت ہر ماں چھان تے بہ گئی کیڑے رنگ کے چنجاڑی ہاوی اسگر دی ماں دی جھولی اج تھپا تے ودی بہنی اے جنہاں دی لکیر اچ بابر ہوا اچ ماتم لکھا ہوئے چاچا جیڑا بے غیرت تھئی مختار دے سامنے مٹی تے بہ گئے اکھ چک پا کے تے مختار اے سچے اج اسگر دی ماں جی دی ودی اے. صدقے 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 بابا بسم اللہ کرن جان یہ مان بسم اللہ کرن آدھے سچ دسا اجاں جینی ودی کے دساواں جڑے جام نال صدقے ونیا بسم اللہ کرن بابا مختار دے دربار چھر مل کھڑا دے جڑے جام نال میں حسین دے پتر کو پانی پلایا ہاں تو وڈا ادب کیڑا سن سے اصغر دا وزن تھوڑا آئی میں بسم اللہ کرا ہرمل دا سر قلم کیتس گھوڑے دی گردن نال بدس درجات بلند میرے بزرگاں دے لفظ پڑھدے رہندے ہن کوئی سوال ہی دروازے تے آوے آنا اکھاں بند کر کے آیت تطہیر تلاوت کرے آ مدت دے بعد مختار تطہیر والے دروازے تے سوالی بڑھ کے آیا کھڑے جڑے ادب سن دے اکھاں بند کر کے پڑھدا کھڑے بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. تساں ہائے کیتی ہے بسم اللہ کراں چاچا تہاڈا نوکر ہاں بزرگ جڑے آئے بیٹھے ہو جان دے نا بسم اللہ کرم بابا جان دے ہو شام جگر کھا گئی ہے حسین دے بیمار پتر دا بسم اللہ کر داڑی سفید کمر جھکی ہوئی لئی آلے جے رومے نا زندگی دا رومانی لفظ چ بندے دروازے تے تدے امام اے مختار دی نگاہ پئی بے وس مختار دے منہ چ نکلے ضعیف میرا سلام تو سہے کی دی ہولے ہولے آدھے چاچا میں نے سلام او جڑے ماما نے جو ہولی تو مسائل سنن پے او جڑا چاچے دے لب سنے سنا مختار دی حیرت ودھی آدھے تو ضعیف ہے میں کو چاچا سڑے میں رات رو کے آدھے چاچا روا نہیں عمر نام رشتے تقدیر تے نہیں ہو صدقے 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 بسم اللہ کرا بسم اللہ کرا آدھے بیمار میں حسین دے پتر کو ملنا ہے پیشانی تو وال ہٹائے نس کمر سدھی کر کے آدھے میڈو ڈیک بھیراما مویا سجا مویا کچھ بندے مسائب حاضر نہیں بیٹھے تری منت کڑا کرے نا بڑا اوکھا مسائب باب الحوائج دی ماں دا بسم اللہ کرا قدمات ہاتھ رکھس مولا میں معافی منگدا
میں تو کو سنیاتا نہیں سیدہ دے جرم تیدہ نہیں میں کو شان میڈا ہو جا رہے جدہ میں بدہ ہوں دے واللہ ہوں میں کو کہیں نہیں سنیاتا بسم اللہ کرنا آخری ماتمی تک ماتمی کو دعوت پیا رہے نا ماتم دی وین شروع پیا کرے نا حرمل دا سر سٹس قدمیں مولا سنیان دیو فرمینن کائنات تدید کر بھیرا جیڈا غریب ہوئے کدھائیں بھیرا دا قاتل نہیں ہو سکتا کچھی ہے بسم اللہ کرمہ صاحب دے عاشق لوگو بھیرا جیڈا غریب ہوئے کدھائیں بھیرا دا قاتل نہیں بھلدا نالے میں امام امیرے اصغر دا قاتل ہے چاچا تے آیت تطہیر تلاوت کی تیئے اے آیت ساڑے دروازے تے سوالی پڑھ دن توڑے جو میں اجڑ گیا ہاں تم حسین دا پتر کوئی شے منگ میں تے کڑے ماں مگ گئی تمہی جنا کس نہ کوئی شے منگ میں تے کڑے ماں قدمہ تے حضرہ کیا دے جے آپ حکم دیتے اللہ دے نا تے نسا اجم حکم دے ودی باہمی ہے کدھائی نہ رہو کدھائی نہ رہو بسم اللہ کرم بابا بسم اللہ کرم اجیان دھوپان تے ودی باندی ہے ہاں چاچا آدھے منگنیوں کو جائیں گرمی ودھ گئی ہے پکھی تڑپ تڑپ کے زمین تے پیڑھانن اصغر دیماغ کو آکھ منت لا چھان تے جرم ہے چاچا مائے منت دی جائے مسائب میری پینی خیراتے جڑے حاضر بیٹھے ہو جھولیاں ودھامی بسم اللہ کرنا منت ون کرنا راتی روندان دے تردان دے جتھا باندھی ہے دھوپ پانتے واقع کربلا دے بعد چاچا پرانے عزادار بیٹھے ہو باندھی ہے دھوپ پانتے جتھا ہی باوے ہانا میں بزرگن تو ہی میں سونا ہی لئی آلے او مٹی تے دو قبران بنا باندھی آئی ایک قبر تے لیک باوے آمہ سوما بھئی قبر تے لیک باوے آلی اصغر اصغر دے قبر تے صدقے بابا ایتا موجز علی دی نیدہ جوانی مانو نو تھوڑا نو کر بابا بسم اللہ کرا آدھیا سجاد وعدہ تو ہی کر رہا ہے وعدہ کر بلا مائی کر رہی ہے دیجائی مامی میں بائے گا جیوے نمازی تشاد اجباندہ رو رو کے بیٹا دیا ماں میں کوئی مام نہ سمجھ میں کوئی سجاد نہ سمجھ ایوے سمجھ دیجا سگر سوالی مانا ہے
صدقے بابا نوکرہ حوصلے نال جی بسم اللہ کرا نوکرہ کسرت دے مجالے سہی دن رات دے پر سے آواز تھک لیکن دوبین کرنا جانا مہر والا جڑا بندہ جی بابا نوکرہ بی بی آدیا وعدہ کر اج دے بعد تو رات نہ روسے رو رو کے کڑا دے نئی رات رک دی او میری آنکھیں چو میں جا تھی گیا جمال دبائے اور دربار دی پیشی بسم اللہ کرم بسم اللہ کرم اور مسائب تا نہیں پہاڑے جڑے پرانے عزادار بیٹھے اور رات ودی ہے کھپی دے دروازے آلے پاسے ڈر پائے علی دی دی سجاد کو رونا دی دیا دی گدائی نہ روئے وقت کیوں وہ نہ روئے کھپی اماں تو سجاد دے اور سارے دروازے تو کوئی سوالی خالی نہیں گیا اماں میں چاچے نال وعدہ کر رہے منت لا سگر دماغ کو آنکھ چھا صدقے بسم اللہ کرام غیرات جی بابا حوصلے نال آدھی ہے تو ماں دا کفن بڑھائیا میں تنی ماں کچھ آدھ گھر بسم اللہ کرام ان ولیدی دھی ٹوریے اصغر دی ماں آندھا ڈٹھائے اتو آدھے چاک کے بیٹی آدھی میں نالا میں مر گئی ہوں اسگر دماغ دے سامنے بہ گئی انہیں بہ گئی ہے جنہیں نمازی تو شاد جوان دے رو رو کے بیٹی آدھی گھر جائی اللہ دے ناد دے سادھی آدھے پہ کے گانوں نے اسگر دماغ دے دھی آدھے پہ کے پیو ماہوں نے اجڑے ہلکے دے مادمی آگے دے ہو آدھی اللہ دے ناد دے ساگر پیو ماہ دنیا تو دور ونجے اسگر دماغ دے وطن دھی آدھے پہ کے بسم اللہ ماتم اللہ بیٹھ پڑھ دو بابا جڑے ہاتھ اٹھی گئے ماتم آستے سرد ماتم کریں علی دی دھی دی حسرت ایک بازو سجاد نہ پائے بڑا اوکھا بیٹھے بھائی ایک بازو سجاد نہ پائے بیا بازو علی دی دھی نہ پائے چوتھے قدم تے گئی ہے یس گردی ماں مٹی تے سمدی گئی ہے لب پیل دے آئیں تے جائی مام سنے وین پی آن دے میڈا چان آہا پی دئی آمین دلاوے او میڈی دھوپ دے کپار بڑا چھوڑے او میڈا چان آہا پی دئی حوصلہ حوصلے نال بسم اللہ گران او میڈا چان آہا پی امین اگلاوے او میلی دھوپتے کپر بڑا چھوڑے او جتوں گزرے نظائر کار پال دے او رستے دے نفدا بسم اللہ قرآن فضا دی امر ونیا اصغر دی ما دی مجادر لہیے ٹور ونجر دے بعد آدھی جنہ میں چادر لہیے میں نٹا چادر دے دا منال ایک گنڑی آئی لیا لیا فیس آدھی میں سوچے امیر پیو دی دھیے یا سانہ ہو سی یا چاندی ہو سی
خالی